آواز دے نال اللہ رب العالمین دے کلام دی تلاوت کرن والے علامہ قاری خرم شہزاد خورشیدی صاحب، اللہ رب العالمین انہیں دے علم و عمل دے اندر برکت عطا فرماوے۔ اللہ رب العالمین انہیں دی آواز دے اندر برکت عطا فرماوے، اور جنہ کو جنہیں تلاوت کلام پاک کی تے اللہ رب العالمین اپنی بابرکت کلام دا صدقہ جنہیں مرحومہ وستے اصال ثواب دی محفل سجائیے سے اللہ رب العالمین او مرحومہ دے درجات بلند فرماوے۔ حاضرین محترم، قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین نے فیصلہ فرمائے کہ رب العالمین دی ہی عبادت کیتی بنے، وحدہ لا شریک دے نال کہیں کو شریک نہ کیتا بنے، اور عقیدہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین نے اپنی عبادت دے بعد حکم فرمائے کہ والدین دے نال بھلائی کرو، والدین دے نال حسن سلوک نال پیش ہو۔ اللہ رب العالمین دی عبادت قابل قبول ہوں وقت ہو سے جائیں ویلے تساں والدین دے فرما بردار ہو سو۔ تے والدین دی فرما برداری کیا ہے؟ وہ اصالِ اولیاء کاملین جرے انہیں مادی آغوش کنو مادی تربیت حاصل کیتی ہے کہ سب تو پہلے خود ماں انہیں کو حلال دودھ پی لے، خود ماں نمازی ہے، عبادت گزار ہے، تہجد گزار ہے، انہیں دی پرورش دے اندر پلن والی جری اولاد ہے، وہ بھی رب العالمین دی عبادت گزار بنی ہے۔ جائیں ویلے ماں تہجد گزار ہے، اولاد بھی تہجد گزار۔ جائیں ویلے ماں قاری قرآن ہے، ساری رات قرآن دی تلاوت کرے ہاں، اولاد بھی قرآن دی تلاوت کریں دی ہے۔ اور ماں جائیں میرے خود اللہ رب العالمین دی فرما بردار ہے تو ان دی گود دے اندر پلن والی جری اولاد ہے، ماں جمیں رب دی بارگاہ دعا دے حد چچاوے ہاں رب العالمین اولاد کو میں بڑھا دیندہ۔ حدیث پاک دے اندر میرے آقا کریم علیہ السلام ارشاد فرمیندن، حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ راوی آئین، آپ فرمیندن کہ سرکار علیہ السلام نے ارشاد فرمایا میں ایک رات اپنے آپ کو جنت اچ پاتے ہیں، میں محمد مصطفیٰ رب دی جنت دے اندر سیر کریں دا بدا ہم، اور میرے آقا کریم علیہ السلام فرمیندن دوران سیر میں ڈٹھے ہوں جنت دے اندر کہ کوئی قاری قرآن دی تلاوت کریں دا بیٹھے، اور جہاں دی آواز قرآن دی تلاوت دی جنت دے محلیں دے اندر گونج دی کھڑی ہے۔ آقا علیہ السلام فرمیندن میں خوش تھا قرآن دی آواز اور رب دی جنت دے اندر، لیکن سرکار فرمیندن حالی جنت داخل تا کوئی کہہ نہیں تھا، یہ تا بات قیامت تھی سے جہاں ویلے حساب و کتاب تھی سے، اے حالی قیامت تو پہلے حساب و کتاب تو پہلے کون ہے ایسی ہستی جہاں دی قرآن دی آواز تلاوت دی آواز جنت دے محلے دے اندر گونج دی کھڑی ہے۔ آقا علیہ السلام فرمیدن میں پوچھیں تو میں کو جواب ملے یا رسول اللہ اے جیرے قرآن دی تلاوت سنیے وے جہاں ہستی نے قرآن دی تلاوت کی تیئے تے ان دی آواز جنت دے محلے دے اندر سن دے کھڑو۔ میرے آقا کریم علیہ السلام کو نسایا گے آقا ایک تلاوت قرآن قاری قرآن جرہ کریں دا بیٹھے کہ جنت دے اندر کہیں بیٹھا تھا، متا سمجھو جنت دے اندر بہتے قرآن پڑھ دا بیٹھے نہیں یا رسول اللہ اے سر زمین دے اتے بیٹھے اے قرآن پڑھ دا بیٹھے اپنی محبت نال، اپنی لکن دے نال، اپنے پیار دے نال دیوانہ بڑھتے رب العالمین کو قرآن سنے دا بیٹھے، اور ایندہ قرآن رب کو اتنا پسند ہے کہ اللہ رب العالمین نے سارے حجابات پردے ہٹا کی دن براہ راست زمین تو اندی آواز چاہتے جنت کو جا دیتی ہے۔ سبحان اللہ تعالیٰ، سبحان اللہ۔ میرے آقا کریم علیہ السلام کچھ دن کون ہے؟ آقا علیہ السلام کو نسایا کہ یا رسول اللہ تو سادہ غلام ہے،
تو سارا کلمہ پڑھن والا ہے، تارے نال محبت کرن والا ہے، یا رسول اللہ تو ساری صحبت دے اندر بہن والا غلام ہے، تو ساری تربیت دا سارے والدین دے ہوتے اور والدین دا دعائیں غلام دے نالن۔ میرے آقا نے پوچھا کونے نا کیا ہیں دا؟ تو جواب دیتا گیا حارثہ بن نعمان جرے قرآن زمین تے پڑھ دیں انہیں دی آواز جنت پوچھ دی ہے۔ ان اس سنن چاہتو انہیں دی آواز جنت کیوں پوچھ دی ہے؟ سرکار جائیں ویلے واپس این تا ان غلام کو سجنے نے حارثہ بن نعمان کو سرکار نے ساتھ تے فرمایا اے حارثہ بن نعمان تیری آواز میں سنیم جنت دے اندر، جنت دے محلیں دے اندر، قرآن دی آواز پڑھتا زمین تے آواز تیری جنت میں دیئے، کیا عمل کریں دی؟ تا آقا علیہ السلام نے اپنے سارے غلامیں کو سنتے رسایا، فرمایا میرے غلام جتنا ہیں اپنے والدین دے فرما بردارن، ابے دی فرما برداری کریں دن، اماں دی فرما برداری کریں دن، جتنے فرما بردار ہیں والدین دے سارے کنو ود تے فرما بردار حارثہ بن نعمان اے ماں دی خدمت دا صلح ہے کہ ماں ہون دعا ایسی دیں دیئے پتر قرآن زمین تے پڑھ دے آواز جنت چویں دیئے۔ یارو دسو وہ والدین کتنا خوش قسمت ہو سن جہاں دی اولاد خوبصورت آواز نال قرآن پڑھ دی ہوئے اور قرآن پڑھن اللہ رب العالمین کو اتنا پسند ہوئے اتنا پیارا ہوئے کہ وہ بندہ قرآن زمین تے پڑھدا بیٹھے آواز جنت پوچھ دیئے، یقیناً اندہ اخلاص ہو سے، اندہ رب العالمین دی بارگاہ دے اندر عہدہ مقام ہو سے، رب العالمین دی بارگاہ اندے عمل دی مقبولیت ہو سے، اور اے جری مقبولیت اے ہوں وقت ہوں دیئے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جائیں ملے تو سارا رب تساں کنو راضی ہوئے۔ اساں کو کیا پتا سارا رب سارے نال راضی ہے یا کہنا، اور جہرے حالات آپاں زندگی ودے گزریں دے سے کہ پانچ نمازاں فرض ہیں پورے دن رات دے اندر، لیکن اساں گریبان جھانکتے ریکھوں تا 100 دے وچوں 20 بندے کہنا حسن جہرے 5 نمازاں پڑھ دے ہوئے، 100 وچوں 20 بندے ایسے کہنا حسن جہرے سویرے اٹھی تے قرآن کھولتے باندے ہوئے اور رب العالمین دا شکر ادا کریں دے ہوئے کہ یا الہ العالمین رات اساں ستے ہاسے بغیر گولی کھا دے، اٹھے سے بغیر کہیں دے سہارے دے، ٹردے پھر دے ودو بغیر کہیں دے سہارے دے، مولا تیرا شکر احسان عظیم ہے۔ این دنیا دے ہوتے ایسے لوگ بھی ہیں منہ دے اندر لقمہ اپنے ہاتھ نال نہیں سٹ سکتے بل خود چبا کے نہیں سکتے۔ اللہ رب العالمین دا شکر ادا کرنا چاہیے دے سویرے دا کہ گولی کھاتے کہیں سے سن دے اٹھ دے بھی بغیر کہیں دے سہارے دے سے کوئی تکلیف کہنی ایسا کوں این دنیا دے ہوتے ٹردے پھر دے ودو راحت تے سکون نال سویرے جائیں ملے اکھ کھل دی رہے بل رب دی بارگاہ سر ون تے جھکایا شکر ادا کیتا کہ یا الہ العالمین اے خیر سلامتی دے نال رات گزر گئی اے بھی تیرا شکر ہے۔ حاضرین محترم قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تعالیٰ نے بے مقام تے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اللہ رب العالمین فرمے دے ایسا انسان کو تاکید کیتی ہے، وصیت کیتی ہے کہ اپنے والدین دے نال بھلائی کر، والدین دے نال ادب احترام دے نال پیشا، گفتگو کریں تا نرم لہجے دے نال گفتگو کر، جائیں ملے او حکم دے دے میں اپنے اکھی دے تیور بدلانا، اپنے آپ کو ہی میں نہ سامنا کر کہ ابے دی گال میں کو نہ پسند گزری ہے، نہیں بلکہ میرے آقا نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، والدین دے نال بھلائی کرو احسان کرو رب حکم دیتے، کیوں؟ فرمایا 9 مہینے تک ماں تسا کو اپنے پیٹ دے اندر رکھیں دیئے، جو تکلیفوں دے نال گزرتے ہیں وہ حکم پتہ ہے، ول جہاں ویلے جنم دیں دیئے ول کتنے مشکل مراحل تو گزر دیئے، ول جرے 2 یا 2.5 سال ان دی پرورش دے ہیں، فرمایا ہونے کو دیکھ گنو او کتنا مشکل ہیں کہ آج اگر اسادے کول بستر نہ ہوئے سردی دی رات ہوئے رات اسادی اوکھی گزر دیئے تے والدہ کنو من پوچھو اگر چھوٹا بچہ پیشاب بھی کر دے بھی جا نہ ہی ملے اوکوں تا والدہ ہوں گلی جا دے ہوتے خود سمیں دیئے اپنے چھوٹے جے بال کو جرے خشک جاتے سمیں دیئے میں تکلیف برداشت کر گنساں میری اولاد کو تکلیف نہ آوے۔ حاضرین محترم اے چیزاں جیرے مشکل مراحل تو والدہ گزر دیئے جہاں ملے اپا جوان تھی میں دے سے اے چیزاں سا کو یاد رکھنے چاہی دیں جہاں ملے والدین علا نہ سکتے ہوئیں
یا انہیں کو بیماری ہوئے کھانسی ہوئے بل اسا انہیں دے نال بہ نہیں سے سکتے کیونکہ اسا ہون صاحب بن گے سے ہون اسا کو انہیں بڑھنے دے نال بہن شرم ہم دیئے انہیں کو اپنی سواری دے ہوتے بلامن جرہ شرم ہم دیئے نہیں یارو ایہا والدین ہیں ماں ہے یا والدے یہ ہیں وے آج ایسا کو اے مقام ملے عزت ملی ہے وقار ملے کوٹھیاں بگلاں یا گاڑیاں ملے تو ساری دی ساری والدین دی دعا دی برکت ہے والدین راضی ہیں نسارے نال والدین دی خدمت کروں اسا دلوں والدین ناراض کہنی تھیں دے رہاں دے میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیرا بندہ اپنے والدین دے کول ماں دے کول ون بہے اور پیار دے نال اپنی نگاہ چاہتے ادب احترام دے نال محبت والی نگاہ چاہتے اماں دے چہرے تے سٹے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین ایک مقبول حج دا ثواب عطا فرمائے دے کتنے حج دا ثواب بولو تو صحیح ایک حج اور ایک حج بھی مقبول نماز پڑھتے سے پتہ نہیں قبول ہے یا کہنا امید ایسا کو اللہ قبول کرے سے قرآن دی تلاوت کریں تو پتہ نہیں قبول ہے یا کہنا امید رب قبول کرے سے لیکن یارو اسارے گھر رچ بہن والی ہستی وہ بڑھڑی والدہ ایسی ہے فرمایا تسا ونتے پیار نال محبت نال اندے چہرے کو ایک دفعہ ون دیکھو اللہ رب العالمین تسا کو ایک حج او بھی جرہ رب دی بارگاہ قبول حج ہوئے مقبول حج دا ثواب عطا فرمے سے بل ابو صحابہ کرام بیٹھے ہیں صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر کوئی بندہ اپنی والدہ دے نال بہتے 100 مرتبہ ایک دفعہ نگاہ چاہے ول ہٹا گنے ول نگاہ اپنی والدہ تے چہرے تے سٹے ول ہٹا گنے اگر میں 100 دفعہ اپنی والدہ کو پیار تے محبت دے نال دیکھے تو ول میرے آقا کریم علیہ السلام نے فرمایا رب 100 مقبول حج دا ثواب عطا فرمے سے رب العالمین دے خزانے دے اندر کمی نہیں کہ جی میں ایک حدیث پاک دے اندر ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جیرا سورۃ الفاتحہ پڑھے نا سورۃ الاخلاص قل هو اللہ احد اللہ الصمد جیرا سورۃ الاخلاص کو 10 دفعہ پڑھے تو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اندے واسطے جنت ایک محل تیار کرے صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ فاروق اعظم عرض کریں دیں یا رسول اللہ اگر کوئی بندہ 20 دفعہ پڑھے سورۃ اخلاص کو تو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا تو سارا رب اندے واسطے 2 محل تیار کروے سے صحابہ کرام نے عرض کی تھی اگر کوئی 3 دفعہ پڑھے سورۃ اخلاص کو تو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا تو سارا رب 3 محل جنت تیار کروے سے اندے واسطے صحابہ کرام حیران تھے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جتنی تعداد دے اندر سورۃ اخلاص پڑھتے ویسو ودھے سو ویندے تساں اللہ رب العالمین دی جنت دی زمین ایک نو بھی زیادہ وسیع ہے کہ تو سارے محلات تیار تھی مجھن جنت دے اندر حاضرین محترم ایک اصال ثواب دی محفل ہے اور اصال ثواب دی محفل دے اندر بالخصوص اسن دعا منگتے سے مرحومہ بستے اللہ رب العالمین مرحومہ دے درجات بلند فرماوے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جائیں ویلے بندے کو تساں قبر دے اندر رکھم دے وے موری بند تھی ویندی ہے حضور علیہ السلام نے فرمایا قبر دے اندر اللہ تعالیٰ کو ایک انعام عطا فرمائیں دے پہلا انعام قبر دے اندر حالی ہوں دی موری بند تھی ہے اساں واپس پلٹے سے اللہ رب العالمین دے فرشتے ہوں کنو سوال کیتے نے اس سوالیں دے صحیح جواب دیتے سے فرمایا جائیں ویلے کامیاب تھی میں دے اللہ رب العالمین کو قبر دے اندر پہلا انعام کیا لیں دے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اعلان فرمے دے کہ جتنے لوگ تیری نماز جنازہ دے اندر شریک ہن تیرے نیک عمل دی وجہ کنو میں رب العالمین انہیں سارے دے واسطے معافی دا اعلان کریں گا اور یہ یاد رہے اپنے سجے مونڈے تے کبے مونڈے تے فرشتے بیٹھے ہیں ایک نیکیاں لکھ دا بیٹھے ایک برائیاں لکھ دے ہیں لیکن جائیں ویلے بندہ انتقال کر ویندے یہ دوہائیں فرشتے رب دی بارگاہت پیش تھی دیں کہ یا الہ العالمین اساری ڈیوٹی ہے ہی بندے دے ہوتے یہ بندہ جرہے نیک عمل کریں دہا لکھ دے ہاں سے برے عمل کریں دہا لکھ دے ہاں سے یہ بندہ انتقال کر گئے ہونا سارے واسطے حکم دے اجازت دے آسمانے تے آتے تیری عبادت کروں
اللہ رب العالمین فرمیندے میرے آسمان عبادت والے کنو بھرے ہوئے، میری مخلوق ساری عبادت کریں دی بھئی آسمانے تے، فرشتے عرض کریں دن مولا زمین تے وال اسا کو حکم دے وان تے تیری عبادت کروں، اللہ فرمیندے میری زمین ہی بھری ہوئی ہے عبادت کرن والے کنو، وال فرشتے عرض کریں دن مولا حکم دے جیری ڈپٹی ہی ہوتا مک گئی ہون حکم دے، تا اللہ رب العالمین حکم دے جیرے فرشتے دے جیرے انسان دے تسا نیکیاں لکھ دے ہاوے برائیاں لکھ دے ہاوے انتقال کر گے، ہون میں رب حکم دے دا ہوں دی قبر دے سرانے کھڑ رہو قیامت تک کھڑے رہو، اور کرو کیا فرمایا ہوں دی قبر تے کھڑتے ہوں دے واسطے دعائے مغفرت منگتے رہو۔ حاضرین محترم اسا کو اپنے گربان جھانکنا پم سے رب العالمین دی رحمت تا اتنا وسیع ہے، انسان مر ونجے فرشتے جرے نامہ اعمال ودے لکھ دے ہن اوہے قبر تے کھڑتے سارے واسطے دعائے مغفرت کھڑے کریں دن، انہیں کنو زیادہ اسا کو چاہیے کہ اسا اپنے گناہیں دی بخشش منگوں، اسا اپنے گناہیں دے ہوتے نادم تھیموں شرمندہ تھیموں، اور اللہ رب العالمین دی بارگاہ دے اندر معافی منگوں گڑ گڑاتے، جہاں ویلے رب تے فرشتے سارے واسطے دعائیں منگتے پن، اون کنو زیادہ مستحق اسا ہے سے کہ اسا رب دی بارگاہ دعا منگوں۔ اور بھی حدیث پاک دے اندر میرے آقا کریم علیہ السلام ارشاد فرمیندن کہ بندہ جہاں ویلے نماز پڑھتے 5 نمازاں، نماز پڑھن دے بعد اپنی جاتے بہران دے، جب تک نماز پڑھن دے بعد اپنی جاتے بیٹھا رہے، کہیں دنال دنیاوی گفتگو نہ کرے یا اپنی جاتو اٹھی نہ منجے، فرمایا نماز پڑھن دے بعد اون جاتے بیٹھا رہے تا اللہ رب العالمین دے کچھ فرشتے مسجد ایسے ہوندن اون دے نال ایسے ہوندن، وہ بندہ چپ کرتے بھی بیٹھا رہے تا وہ فرشتے اتو کھڑتے دعا کھڑے منگتے ہوندن، اللہم اغفر ہو مولا ہی دی بخشش فرما، اللہم ارحم ہو مولا ہی دے ہوتے رحمت نزول فرما۔ اے اللہ دے فرشتے اون وقت دعا منگدن جہاں ویلے نمازی نماز ختم کرتے رب دی رضا واسطے مسجد پہندے، لیکن آپ اپنے گربان جھانکتے دیکھوں کہ آپ جیری زندگی گزریں دے پیوں، پہلی گال مسجد پہوں کم لوگ ویندن، اور جیرے ویندن او جتنا جلتی ونجن دی کہنی ہوں دی اتنا جلتی ولن دی ہوں دی ایسا کوں، یارو اللہ رب العالمین دا پورا قرآن اسا دے واسطے رکھے کہ اے لوگو اللہ رب العالمین تو سارا خدا ہے، تسا رب العالمین دی فرما برداری کرو، تسا جتنے بڑے گناہگار ہے وہ گناہ چاہتے ہم دو، مسجد داخل تھیں دو اللہ فرمین دے فرشتوں ہی دے گناہ لہا گنو، میں رب دی بارگاہج پہ ہم دے بغیر گناہیں دے پاک صاف تھی تے میں رب دی بارگاہج کھڑا تھی بھی۔ اور ہی واسطے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا کہ جہاں ویلے انسان وضو کریں دے، جہاں ویلے کلی کریں دے، منہ دے گناہ جرے ایسا جھوٹ بلیں دو، غیبت کریں دو، چغلی کریں دو، کلی کرن تے نالو گناہ اللہ رب العالمین مٹا دیں دے، جہاں ویلے چہرہ دھوئیں دے سے اکھی دے گناہیں جرے لہمیں دن، کنے دا مسا کریں دو، غلط چیزاں جرہ سنیں سے ان دے نال لہمیں دن، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا وضو دے آزا جہاں ویلے دھوئیں دے وے جتھا جتھا وضو دے آزا تے پانی لگ دے، وضو دے اندر اتنی برکت ہے پانی دے اندر کہ اللہ رب العالمین اون وضو دی برکت نال بندے دے گناہ معاف کر دیں دے، بندہ جہاں ویلے رب دی بارگاہ چاہتے کھڑ دے بالکل پاک صاف تھیا کھڑا ہوں دے، تے جہاں ویلے نماز پڑھتے واپس لوٹ دے، فرشتے عرض کریں دن مولا گناہیں دے گنجڑیں دے سر تے رکھوں، اللہ فرمائیں دے میری رحمت گوارا نہیں کریں دی، جہاں ویلے میرا بندہ میری بارگاہ چاہے پاک صاف کرتے کھڑیں، اے فرشتوں گواہ تھی ونجو تسا میں رب العالمین دے واسطے معافی دا اعلان کرے دا۔ حاضرین محترم میں چند گالی کیتیم آقا علیہ السلام دا فرمان سنیں، اللہ رب العالمین دا قرآن سنیں، اور دعا منگسو رب العالمین مرحومہ واسطے ذریعہ نجات بڑھاوے، اور آپ سارے دے والدین واسطے اللہ تعالیٰ ذریعہ بخشش بڑھاوے۔ میں جب تک سیدی آمد تھی دیئے میں مختصر ٹائم واسطے دعوت خطاب دے ساں